جمیل ایکو ساؤنڈ اینڈ موویز، عقب قاضی ظہور اللہ مارکیٹ، جہانیہ۔ تمام مکاتب فکر کے علماء کرام کی آڈیو، ویڈیو، سی ڈی، ڈی وی ڈی، میموری کارڈ اور یو ایس بی فلیش میں بیانات ڈاؤن لوڈ کروائیں۔ سیاسی، سماجی، مذہبی اور شادی بیاہ کے پروگراموں کے لیے ایکو ساؤنڈ سسٹم اور موویز بنوانے کے لیے تشریف لائیں۔ جمیل ایکو ساؤنڈ اینڈ موویز، عقب قاضی ظہور اللہ مارکیٹ، جہانیہ۔ پروپرائٹر اصغر علی شاہد۔ فون نمبر 0333 765 8070۔ الحمد لله ونحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد فإن خير الحديث كتاب الله
وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. وقال الله تبارك وتعالى في مقام آخر: إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. محبت نہیں مصطفیٰ سے جسے محبت نہیں مصطفیٰ سے جسے نہ رحمت نہ بخشش خدا کی اسے. جو اس امر میں خطا پائے گا وہ ظالم دیوانہ کدھر جائے گا. گرامی قدر واجب الاحترام میرے محترم ساتھیوں، دوستوں، بزرگوں، عزیز قابل قدر قابل احترام
معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں، آج 20 فروری 2015 دا ایک خطبہ جمعۃ المبارک ادب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے پاکیزہ مقدس اور مطہر عنوان تے ہوئے گا۔ دلی دعا ہے کہ میرا سوہنا مالک عرش و فرش دا داتا، کل کائنات دا رازق مالک خالق اور پوری کائنات دا نظام چلان والا، سنن سنان تو بعد سانو نبی کائنات صلی اللہ علیہ وسلم دا صحیح معنی اندر ادب کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، جڑی آیت مبارکہ تساں احباب دے گوش گزار کیتی ہے، سورہ حجرات دی 2 نمبر آیت ہے اور دوسری سورہ الفتح اس دی 8 اور 9 نمبر آیت ہے۔ پارہ دونوں دا ہی 26واں ہے۔ غور فرمائیے، توجہ فرمائیے۔ آج دے اس خطبہ جمعہ اندر انشاءاللہ العزیز اللہ دی توفیق نال والدین دیاں دعاواں تساں احباب دی محبت خلوص اور پیار دے نال انشاءاللہ العزیز نبی پاک علیہ السلام دا ادب ہی بیان کیتا جائے گا، یا اللہ دے قرآن اندروں یا آمینہ دے لال پیغمبر بے مثال پوری کائنات دے سردار شیما دے ویر بدر منیر میرے اور تساں احباب دے پیر امامنا فی الدنیا امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نے کیڑے انداز دے نال نبی پاک دا ادب کیتا، اور پھر میں تو کس انداز دے نال نبی پاک دا ادب اور احترام کریے۔ اور لوگو غور کریا جے، اللہ نے اعلان کی فرمایا ہے، میرے خالق فرماندے نے انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا، میں سوڑے نو شاہد بنا کے مبشر بنا کے نذیر بنا کے بشیر بنا کے نازل فرمایا ہے، خوشخبریاں دین والا، جہنم تو ڈران والا، اور نبی پاک علیہ السلام نو امت دیاں فکرہ لے کے آن والا پر بنا کے بھیجے ہے، اور فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ تسی ایک اس عرش والے خدا دی صبح و شام تسبیح بیان کرنی جس اللہ نے اینیاں عظمتاں والا، اتنی رفت اور بلندی والا، اتنی شان اور مقام والا نبی تیرے تے نازل فرمایا ہے، اور دوسرا اس نبی دی عزت کرنی ہے، نبی دا احترام کرنا ہے، نبی دا ادب کرنا ہے۔ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، نبی دی توقیر کرنی ہے، نبی دا احترام تے ادب کرنا ہے۔ غور کری میرے ویر، دوسری آیت اندر اللہ نے کی فرمایا ہے، خالق کائنات نے اعلان فرمایا میرے تیرے محبوب پیغمبر جناب محمد، نبی پاک دا نام آئے درودی چھالا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب پاک دے سینے مبارک دے آن والا قرآن، خالق کائنات نے فرمایا یا ایہا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا
تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون۔ اور فرمائیے میرے ویر، خالق کائنات نے فرمایا میرے محبوب دی جتھے گل آ جائے، جتھے آمینہ دے لال دی ذات تے بات آ جائے، جتھے محبوب کائنات دا حسن آ جائے، آمینہ دے لال دی بات آ جائے، کائنات دے لوگو خالق کائنات نے فرمایا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اوتھے میرے محبوب دیاں گلاں تو اچھیاں گلاں نہیں کرنیاں، آمنہ دلال تو ود کے کوئی عمل نہیں کرنا، محبوب کائنات تو بڑھ کے کوئی ایسی دنیا دی چیز اور کوئی نہ دنیا دا ایسا عمل نہیں کرنا جڑا آمینہ دلال دے عمل تو ود کے ہوئے، کیونکہ محبوب کائنات دے ادب دے خلاف ہے۔ غور کری میرے ویر، سیدنا جناب ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ، ابو ایوب انصاری خود حدیث دے راوی نے، حضرت ابو ایوب فرماندے نے جدو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا مکہ چو ہجرت کر کے مدینہ تشریف لے آئے، میرے محبوب پیغمبر نے مکہ چو ہجرتاں کی دیاں، آپ مدینہ چلے گئے، حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے مہمان نواز بنے۔ ابو ایوب انصاری نے نبی پاک نو اپنے گھرانے اندر ٹھہرن دیاں، جناب دعوتاں پیش کی دیاں، آقا سونیاں پڑھاؤ میرے گھر ڈالیا جائے، محبوب سونیاں آرام میرے گھر کیتا جائے، آقا سونیاں تساں دے ہجرت کر کے آئے ہو، محبوبہ مسافر ہونا سفر کر کے آئے ہو، آقا توڑی مدینے اندر کوئی جائیداد پراپرٹی کوئی نہیں، محبوب سونے مدینے اندر توڑے کوئی پلاٹ کوئی نہیں، آقا سونے مدینے اندر کوٹھیاں دے محل کوئی نہیں، محبوبہ میرے گھر اندر آؤ نا، آقا جنی دے رہنا چاہو میرے گھرانے اندر رہو، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال نے ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دی دعوت لبیک کیا، آمینہ دلال نے دی دعوت قبول فرمائی۔ توجہ فرمانا میرے ویر، نبی پاک ابو ایوب دے گھرانے اندر تشریف لے گئے، حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ اے مدینے دا رہائشی انصاری صحابی، نبی پاک دا ادب کرنے والا، نبی پاک تے جان مال قربان کرنے والا، نبی پاک دی عزت و عظمت تے اپنی جان لٹانے والا، جان دا نذرانہ پیش کرنے والا حضرت ابو ایوب انصاری نبی پاک دے کول آئے، کہندے آقا سونیاں اللہ پاک نے مینوں گھرانہ ایسا دیتا ہے جی دے دو پورشن نے، ایک نیچے ایک اوپر، آقا سونیاں میں اوپر چبارہ بھی بنایا ہے، محبوبہ نیچے مکان بھی بنایا، آقا سونیاں جتھے تساں خوشی نہ رہنا چاہو، میرے آقا فرماندے نے ابو ایوب مینوں نیچے رہن دے تساں اوپر چلے جاؤ۔ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ او لوگو ادب ویکھیا جے نبی پاک دا، نبی پاک دے نال جناب حضرت ابو ایوب کنے ادب تے احترام دے نال پیش آ رہے نے، آقا سونے دیاں کتنی جناب محبتاں نے ابو ایوب دے نال۔ حضرت ابو ایوب نے نبی پاک نو مہمان ٹھہرایا، آمینہ دلال نو حضرت ابو ایوب رضی اللہ تعالی عنہ نالے اپنے گھرانے اندر ٹھہرا رہے نے، نالے عرضاں پہ کر دے نے محبوب سونیاں آقا تسی نیچے رہو، ابو ایوب اوپر رہے، عزت گوارا نہیں کر دی۔ آقا سونیاں ضمیر اجازت نہیں دیندا، محبوبہ ابو ایوب دا دل اجازت نہیں دیندا، آقا سونیاں ابو ایوب دی عزت تے غیرت اس بار نو گوارا نہیں سمجھدی، محبوب نیچے ہوئے ابو ایوب اوپر ہوئے، آقا توڑیاں شاناں بڑیاں اونچیاں نے، محبوبہ توڑیاں بلندیاں بڑیاں عزت اللہ پاک نے بڑیاں عطا فرمائیاں، خالق کائنات نے فرمایا ورفعنا کا ذکرک، اللہ پاک نے سنیا توڑے ذکر نو بلند کیتا ہے، اللہ پاک نے توڑی عظمت تے شان نو بلند کیتا ہے، خالق کائنات نے محبوبہ توڑے مقام نو بلند کیتا ہے، آقا سنیا ابو ایوب اوپر رہے تسا نیچے رہو، محبوبہ گل ابو ایوب دے گوارا نہیں، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال نے فرمایا، محبوب کائنات نے فرمایا، خالق کائنات دے محبوب پیغمبر نے فرمایا، او لوگوں شیمہ دے ویر بدر منیر پیغمبر نے فرمایا، آقا فرماندے نے ابو ایوب گلاں کیو جیاں پیا کردا ہے، محبوبہ آقا سونیا میں گوارا نہیں کر سکدا، آقا فرماندے نے ابو ایوب میں نیچے بیٹھاں گا مینوں باہر اندر آنا جانا آسان ہو جائے گا، ابو ایوب میرے کو لوگ آن گے
گے میرے نال ملاقاتاں کرنے والے مینوں ملن والے یہ لوگ میرے کول آن گے نا انہاں واسطے بھی آسانی ہو جائے گی میرے واسطے بھی آسانی ہو جائے گی ابو ایوب تساں اوپر رہو گے ایک پردے اندر ایک سائڈ تے رہ جاؤ گے نا اگر نیچے ہو گے لوگ میرے کول آن گے تواڈے مکان تو گزر کے اوپر جان گے نا ابو ایوب پردہ نہیں رہے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ ابو ایوب نو نبی سمجھائی جا رہے نے ابو ایوب نے نبی پاک دیاں باتاں من لیاں نبی پاک دی گل من کے ابو ایوب اوپر چلے گئے نبی پاک نو نیچے والے مکان اندر نیچے جناب نبی پاک نو جگہ عطا فرمائی آمینہ دے لال نیچے نے چند دن گزرے نا سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ ابو ایوب فرماندے لوگو اوپر ساڈا کڑا پانی والا ٹوٹ گیا کی ہو گیا اے ساڈے والا ماحول تے نہیں سی نا لینٹر پائے نے لوہے دیاں چھتاں نے بیم پائے نے وی آئی پی ماحول ہے اتنے پویں نہر چلا دیو نیچے نہیں آئے گا پانی ادوں تے چھتاں کچیاں سن کھجوراں دے پھڑیاں نال چھتاں پائیاں کانے سٹ کے جناب کائنات دے لوگو کھجوراں دے پھڑے سٹ کے مٹیاں پا کے چھتاں پائیاں خطرہ لائق ہو گیا کتے نبی پاک نو تکلیف نہ آ جائے کتے آمینہ دے لال نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نو دکھ نہ پہنچ جائے پانی نیچے نہ جان لگ جائے اللہ اللہ میں قربان جاواں صدقے جاواں ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے میری بیوی ام ایوب نے بڑی جلدی دے نال اپنا کمبل اٹھایا اور لوگو ایک ہی کمبل ہے ابو ایوب دے کول اپنے پورے گھرانے اندر ایک کمبل ہے جڑا سردیاں دے اندر اوپر لے کے لیٹیا کر دے اپنے آپ نو سردی تو بچان واسطے میرے ابو ایوب دے گھرانے اندر ایک کمبل ہے اج ساڈیاں پیٹیاں لحافاں دے نال بھریاں نے اج ساڈیاں پیٹیاں رضائیاں تے کمبلاں دے نال بھریاں نے ساڈے گھرانے اندر رضائیاں رکھن واسطے جگہ نہیں ملدی اللہ اللہ میں قربان جاواں سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے لوگو ایک کوئی کمبل ہے میری بیوی نے جلدی نال کمبل اٹھایا نا تے پانی دے اوپر سٹ چھڑے آئے تاکہ پانی نو چوس لے پانی نیچے جا کے میرے محبوب نو دکھ نہ پہنچائے اللہ اللہ میں قربان جاواں ادب دیکھو نبی پاک دا کیسا احترام دیکھو نبی پاک دا کیسا عزتاں دیکھو نبی پاک دیاں کیسیاں اللہ اللہ میں قربان جاواں سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ ابو ایوب فرماندے لوگو ساڈا وہ کمبل گلا ہو گیا اج سردیاں دے دن ہون تے کپڑے نہیں سکدے کمبلا کتھوں سکنا ہے اللہ اللہ میں قربان جاواں ایک کوئی کمبل ہے وہ بھی گلا ہو گیا ابو ایوب فرماندے میں نیچے نبی پاک دے کول آ گیا اگلے دن آگے پھر عرضاں کیتیاں محبوبہ اسی اوپر نہیں جے رہنا آقا سونیا ساڈا ضمیر اجازت نہیں دیندا آمینہ دا لال نیچے ہوئے ابو ایوب اوپر ہوئے حالانکہ نبی پاک خود کہہ رہے ہیں ابو ایوب تساں اوپر چلے جاؤ لیکن ابو ایوب آندے نے آقا اے ادب دے خلاف ہے عزت احترام دے خلاف ہے محبوبہ میں گوارا نہیں کراں گا خالق کائنات نے فرمایا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واسیلا آؤ سنو قرآن خالق کائنات دا میرے مالک نے فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون اللہ فرماندے سونےو اے میرے محبوب جی اعلان فرما دے محبوب سونے اعلان کر دے ہو جتھے میرا آقا ہوئے اوتھے میرے محبوب تو اونچی ساہ بھی نہیں لینا میرے آقا تو اونچی آواز بھی نہیں کرنی اللہ اللہ میں قربان جاواں صدقے جاواں او کائنات دے لوگو دنیا جہان اندر زندگی گزارنے والو صلح حدیبیہ دا موقع ہے حدیبیہ دا موقع اللہ اللہ میں قربان جاواں اے گل ذرا دھیان دے نال سماعت فرمانا صحیح مسلم کتاب
کتاب الجہاد اندر حدیث موجود ہے، حدیبیہ دا موقع ہے، صلح حدیبیہ ہو چکی ہے، نبی پاک معاہدہ لکھا رہے نے، شرطاں لکھوا رہے نے۔ آقا فرماندے نے میرا علی کتھے وے؟ علی نو بلاؤ۔ علی المرتضیٰ نو بلایا گیا، نبی فرماندے نے علی میں شرطاں لکھوانا، تو لکھ لینا۔ علی رضی اللہ تعالیٰ عنہ قلم پکڑ کے لکھن واسطے بیٹھ گئے۔ میرے محبوب فرماندے نے لکھ بسم اللہ الرحمن الرحیم۔ آپ نے بسم اللہ لکھوان تو بعد آپ فرماندے نے لکھیے وہ فیصلہ ہے جو محمد رسول اللہ نے کیا۔ کیے او فیصلہ ہے جڑا محمد رسول اللہ نے کیتا ہے۔ اینا کافراں نے رولا پا چھڑیا، مکہ دے مشرکاں نے رولا پا چھڑیا ہے، اینا قریشیاں نے رولا پا چھڑیا۔ آندے نے محبوبہ جے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی تینوں رسول من دے ہوندے پھر رولا کادا سی؟ جیسی رسول مان لیندے پھر روڑا کادا تھی؟ جھگڑا تیسے غلط ہے، ایتھے محمد رسول اللہ نہیں بلکہ محمد بن عبداللہ لکھو۔ میرے پاک پیغمبر فرماندے نے علی کی لکھے آئے؟ علی فرماندے نے میں لکھے آئے محمد رسول اللہ۔ او لوگوں میرے پاک پیغمبر نے فرمایا، آقا فرماندے علی مٹا کے محمد بن عبداللہ لکھ دے۔ حضرت علی آندے نے محبوبہ علی دا ضمیر اجازت نہیں دیندا، علی رسول اللہ کٹ کے محمد بن عبداللہ لکھ دے وے۔ آقا سونیا میں محمد رسول اللہ لکھ کے مٹا نہیں سکدا۔ آقا فرماندے نے علی مٹا دے، میرا حکم ہے۔ ادھر نبی پاک دا حکم آ گیا ہے، ادھر آمینہ دلال دا ادب ہے۔ خالق کائنات دا قرآن کہندا ہے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعض لبعضکم ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اللہ میں صدقے جاواں قربان جاواں، علی آندے نے سونیا میں اے مٹا نہیں سکدا۔ آقا فرماندے نے علی مینوں وکھا کتے لکھے آئی؟ انج کر کے میرے علی نے او کاپی کتاب چک کے سامنے کی تھی، محبوبہ اے لکھے آوے۔ آقا نے اپنے ہتھاں نال مٹایا، پھر فرماندے نے ہونے تے محمد بن عبداللہ لکھ دے۔ اللہ اللہ میں قربان جاواں صدقے جاواں لوگو، ادب ہوئے تے نبی پاک دا اس انداز دے نال، احترام ہوئے تے آمینہ دلال دا اس انداز دے نال۔ آؤ ذرا غور فرمانا میں کیڑیاں گلاں کراں نبی پاک دے ادب تے احترام دیاں۔ حدیبیہ دا موقع ہے، انج کر کے جناب شرائط طے ہو رہیاں نے، ادھروں آمینہ دے لال موجود نے، ادھروں قریشیاں دا نمائندہ آ گیا ہے، مکہ دے مشرکاں دا نمائندہ عروہ بن مسعود ثقفی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال مذاکرات کرنے واسطے، آمینہ دے لال دے نال شرطاں طے کرنے واسطے آ گیا، نبی پاک دے نال بات چیت کرنے واسطے آ گیا۔ انج نبی پاک دے سامنے بیٹھا ہے نا، باتاں ہو رہی نے، مذاکرات ہو رہے نے۔ اس عروہ بن مسعود ثقفی دا سکا بھتیجا نبی پاک دا صحابی سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ انج نبی پاک دے کول ہی کھڑے نے، اپنے ہاتھ اندر تلوار پکڑی ہے، تلوار دا اگلا پاسا اپنے ہاتھ اندر ہے تے تلوار دا دستہ نیچے لٹکایا ہے۔ نبی پاک دی سکورٹی واسطے میرے پاک پیغمبر دے سرانے کھڑے نے، آمینہ دے لال دے نال ہی کھڑے نے نا۔ انج کر کے بیٹھا عروہ بن مسعود ثقفی نبی پاک نال گلاں کر رہے آئے۔ او لوگوں عرب دا رواج ہے جدوں مذاکرات کر دے آپس اندر آمنے سامنے بیٹھ کے باتاں کر دے، ایک دوسرے دی داڑھی نو ہاتھ لگا کے گل کیتا کر دے، یار انج نہیں بات انج ہو جائے، انج نہیں انج مسئلے نو حل کیتا جائے، ایک دوسرے دی داڑھی نو ہاتھ لگا کے گلاں کیتا کر دے۔ عروہ بن مسعود ثقفی نبی پاک دے سامنے بیٹھا ہے، آمینہ دے لال دی داڑھی ول ہاتھ بار بار بڑھانیاں کوشاں کردا ہے۔ انج کر کے ہاتھ اگے بڑھایا نا، سیدنا مغیرہ بن شعبہ نے تلوار دا دستہ اس کمینے دے ہاتھ تے ماریا۔ آپ فرماندے نے ہاتھ پیچھے کر لے، تیرا ناپاک ہاتھ نبی دی داڑھی نو لگ سکدا؟
ادب دا تقاضا کیے۔ سیدنا مغیرہ بن شعبہ نے اس سے ہاتھ اوپر تلوار ماری، فرماندے نے چاچا اپنی جگہ بجائے، چاچا ہوئے گا پر اپنی حویلی دے اندر اندر۔ اے تے نبی دے ادب دی گل ہے، نبی دے احترام دی بات ہے، اپنا ہاتھ پیچھے کر لے۔ اللہ میں قربان جاواں، صدقے جاواں، او لوگو نبی پاک دے صحابہ دی عظمت تو اینا نبی پاک دا ادب کر کے دکھایا۔ اللہ اللہ قربان جاواں، انج کر کے نا ادا ہاتھ پیچھے اٹھایا۔ سیدنا مغیرہ بن شعبہ نے باتاں تے ہوئیاں، بات چیت ہوئی نا، بات چیت تو بعد جدوں اے مغیرہ جناب عروہ بن مسعود ثقفی واپس گیا نا قریشیاں دی اندر، اپنے قریشیاں سرداراں نوں بلا کے آندا ہے، او قریشیو، او مکہ والیو، او مکہ دیو مشرکو، تسی اس نبی نو کدی بھی ہرا نہیں جے سکدے، اس نبی نو کدی شکست نہیں جے دے سکدے۔ آندے نے عروہ اے کیڑیاں گلاں پیا کرنا ہے؟ عروہ آندا ہے میں کیسر دے محلات بھی ویکھے، میں کسرا دے محلات بھی ویکھے، میں نجاشی دے محلات بھی ویکھے، میں بڑیاں بڑیاں چودراٹاں ویکھیاں، بڑے بڑے جگیردار تے ڈیرے دار ویکھے، بڑے بڑے سردار ویکھے نے، بڑے بڑے بادشاہ تے شہنشاہ ویکھے، میں بڑیاں بڑیاں حکومتاں والے ویکھے، بڑے بڑے فنکار ویکھے نے، پر آمینہ دے لال تو سارے تھلے ہی ویکھے نے۔ اے سارے چودھریاں تے فنکاراں دے صاحب تے ساتھی، اونا دے غلام تے نوکر اتنا ادب تے احترام نہیں کر دے جنہ محمد دے یار محمد نال کر دے نے۔ اللہ اللہ میں قربان جاواں، تے اپنی زبان اندر انج پیا کہندا ہے، او کہے عروہ ثقفی قریشان جا کے، کہے عروہ ثقفی قریشان جا کے، میں شاہاں دے شاہی درباران ڈٹھا، زمانے چ ایسی مثالی نہیں ملدی، جویں میں محمد دے یاران ڈٹھا۔ اللہ اللہ میں قربان جاواں، اور گرے وضو گرے جناب تھوکنا زمین دے اوپر، گرے تھوک دی چھٹنا زمین دے اوپر، محبت نال مل دے رخساراں ڈٹھا، تے وضو قطرے گر دے او بج بج کے پکڑن، میں ایسا کدی بھی پیارا نہ ڈٹھا۔ میں صدقے جاواں قربان جاواں، خالق کائنات نے فرمایا، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعض۔ اللہ اللہ میں قربان دے صدقے جاواں، او لوگو اللہ پاک دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے تھوک دا اینا ادب ہے، نبی پاک دے پسینے دا اتنا احترام ہے، او لوگو نبی پاک دے وضو والے قطریاں دا اتنا ادب ہے۔ اے عروہ جا کے آندا ہے، نبی پاک دے تھوک دی زمین تے نہیں گر دے، آقا تھوک سٹ دے نے، نبی دے غلام نبی دے تھوک نو اٹھا کے اپنے رخساراں تے مل لیندے۔ اللہ اللہ میں قربان جاواں، یاد ہوئے گا سیدنا جابر رضی اللہ تعالی عنہ دعویٰ کیا، میرا جابر ایک دن نبی پاک دے کول گیا، انج کر کے میرے نبی دے کان اندر صدا پیا لگاندا ہے، کان اندر عرضاں پیا کردا ہے، آندا محبوب جی تہاڈی تے نال دو چار ساتھیاں دی دعوت کرنا چاہنا، آقا سونیاں دو چار ساتھی لے کے میرے گھر دعوت واسطے آ جاؤ۔ محبوب فرماندے نے او جابر کر پکایا کی، حضرت جابر فرماندے نے جابر عرضاں کر دے نے محبوبہ تھوڑے جے سواگ سیر جو دے دانے نے، تے آقا سونے ایک لے لائے، ایک چھوٹا جیا لے لائے، آقا سونیا چھوٹا جیا بکرائے، محبوب سونیا چھوٹا جیا مینڈائے، آقا سوا سر دانے نے، ایویں چند ساتھیاں دی دعوت کرنا چاہنا، میرے پاک پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम आमीना दे लाल अलैहि सलातु वसलाम नबी पाक अलैहि सलाम ने फरमाया, आप फरमांदे ने जा जाबर घर जाके ऐलान कर दे, घर जाके तैयारियां शुरू कर दे ते ओ उच्चे पहाड़ ते चढ़ के ऐलान कर दे ए 1400 दा लश्कर ये सारे दा सारा जाबर दी दावत ते जाएगा। मैं सदके ते कुर्बान जावां ओ लोगो दुनिया वाले हो, ये ड्रमा वाले मोड़ दे रहशियो, इर्दा गिरद तो आने वाले मेहमानो, नबी पाक अलैहि सलाम दे गुलामो, 38 35 चो आने वाले, 17 18 चो आने वाले, ठट्ठे चो आने वाले, 5 6 चो आने वाले और दुनिया दे लोगो सिटी जहानियां तो आने वाले हो, नबी पाक दे परवाने हो। आओ सुनो कुरान खाल के कायनात दा। मेरे मालिक ने फरमाया या अय्युहल्लज़ीना आमनू ला तरफऊ अस्वातकुम फौका सौतिन नबी वला तजहरू लहू बिलकौल का जहरी बाजिल। अल्लाह मैं कुर्बान जावा सदके जावा और दुनिया वाले हो, दुनिया जहान दे हो बासी हो, मेरे नबी ने जदों ऐलान करवाया ना, हजरत जाबर ने पहाड़ी ते चढ़ के ऐलान किया है। जाबर दा दिल कंबी जा रहा है, जाबर परेशान परेशान नजर आ रहा है, चेहरा उतरिया उतरिया नजर आ रहा है। आका कायनात कोलों जदों घर तशरीफ लैके आया ना, ज़ौजा कहंदी है, बीवी कहंदी है वे जाबर परेशान परेशान क्यों नजर आ रहा है। जाबर आई ते खुशियां दा दिन है, मेरा महबूब मेरे घराने अंदर, मेरा महबूब जाबर तेरे घर अंदर तेरियां दावतां ते आएगा। जाबर अज परेशान क्यों है? हजरत फरमांदे ने, हजरत अपनी बीवी नूं कहंदे ने, नी बीवी है नी घर वाली है, अल्लाह पाक दी कसम है मेरे महबूब ने 1400 दे लश्कर नूं ऐलान कर छड़िया है। आका फरमांदे ने सारियां दी दावत जाबर दे घर होएगी ते जाबर को सवा सिर दाने ने। अल्लाह मैं कुर्बान जावा ते बीवी बड़ी अकलां वाली, बड़ियां समझां वाली। दुआ करो रब सारियां दियां धीयां भैणां ते बीवियां नूं नेक बनाए, सब नूं अल्लाह नेक बनाए। और लोगो नेक बीवी ए दुनिया ते ही जन्नत है। मैं सदके ते कुर्बान जावा, जाबर दियां परेशानियां नहीं वेख सकी। आंदी है जाबर बुलाण वाला जाने ते खिलाण वाला जाने। जाबर परेशान क्यों होना है? जिन्हें बुलाया है वो जाने या जिन्हें खिलाना है वो जाने। साडे कोल ते सवा सिर दाने असां यही पकाने। मैं सदके ते कुर्बान जावा, हजरत जाबर ने आटा भी तैयार कर लिया, हंडिया भी चूल्हे दे ऊपर है। इधर 1400 दा लश्कर आ गया। मेरे महबूब फरमांदे ने जाबर हंडिया तो प्लेट नहीं उतारनी ते कनाली आटा गुन के रख लेना है, पकाना नहीं। मेरे पाक पैगंबर ने आके हंडिया के अंदर भी लोहा मुबारक गिराया। नबी पाक ने उस कनाली अंदर भी अपना लोहा लगाया। और लोगो ए ओही नबी पाक दा थुक मुबारक है, ए ओही नबी पाक दा लोहा मुबारक है जिदा अदब इना है। उर्वा सकबी ने जाके अपने कुरैशियां नूं दस्या है, आंदा कुरैशियो तुसी उस नबी नूं कदी भी शिकस्त दे सकदे नहीं जे दे सकते, क्योंकि नबी दा लोहा भी जमीन ते नहीं जे गिरदा। अज जाबर दी हांडी अंदर पै गया है, छोटे जे लेले दे अंदर पै गया, एक जनाब सवा सिर दानियां अंदर नबी पाक दा लोहा पै गया। नबी पाक ने रोटियां पका के ए तकसीम कीती जाओ, बोटियां कड़ कड़ के वंडी जाओ। रोटियां भी खा गए, बोटियां भी खा गए। जनाब सवा सिर दाने छोटा जिहा लेला 1400 दा लश्कर खा के रज के चला गया है। ना रोटियां मुकियां ने ना बोटियां मुकियां ने। ते बाबा जी आंदे ने एक लेला सवा सिर, ओए एक लेला ते सवा सिर दाने सी। 1200-1400 फौजियां खाने सी। थुकिया हांडी कनाली, ओ थुकिया हांडी कनाली दे विच सोहने भुखा निकलियां सारे लशकीर दियां। राशद तो आके सुन सजना जे गल्लां सुननियां मदनी पीर दियां। और जिदी उम्र दी कसम रब खावे
جدی عمر دی قسم رب کھاوے جدیاں انگلاں چن چیر دیاں اوے کئی قومی تے کئی ملکی میں صدقے جاواں کوئی نبی تحصیلدار بن کے آیا کوئی نبی ضلع دار بن کے آیا کوئی نبی صوبے دار بن کے آیا اور کوئی ملکاں دیاں حکومتاں لے کے آیا کوئی قبیلے تے خانداناں دیاں حکومتاں لے کے آیا میرا محبوب آیا ہے جتھوں سورج نکلدا ہے اتھوں لے کے جتھے غروب ہوندا ہے اتھوں تک دیاں حکومتاں لے کے قیامت دیاں کنداں تک دی لمبائی لے کے آیا آمینہ دلال دے بارے شاعر نے بڑی پیاری بات کی تھی ہے آندہ کئی قومی کئی ملکی پیارے نبی کئی قومی کئی ملکی پیارے نبی چھوٹے چھوٹے حلقے وال سارے نبی اور مشرق تو مغرب تک حداں پہنچیاں او دی جگیر دیاں اے سن گلاں راشد تو آ سجنا جے سننی مدنی پیر دیاں میں کیڑے محبوب دیاں گلاں کرنا چاہنا اے غور کرینا او دنیا والے اس نبی دا پسینہ بھی جگ تو وکھرا ہے او دا پسینہ بھی جگ تو وکھرائے اے گرمیاں دے دہاڑے نے صحیح مسلم دی حدیث ہے ام سلیم حضرت انس دی ماں رضی اللہ تعالی عنہما میرے پاک پیغمبر انہاں دے گھرانے اندر آرام فرما رہے نے انج لیٹے لیٹے میرے محبوب نو پسینہ آ گیا ہے اور لوگوں جون جولائی دے دن نے جیٹھ ہاڑ دیاں دھپاں نے میرے پاک پیغمبر نو پسینہ آیا تے حضرت انس دی ماں ام سلیم رضی اللہ تعالی عنہ انج کر کے بوتل پکڑیے میرے پاک پیغمبر دے کول آ گئیاں نبی پاک دے مبارک سینہ صاف کر کر کے بوتل اندر ڈالی جا رہیاں نے میرے پاک پیغمبر بیدار ہو گئے محبوب کائنات دیاں اکھاں کھل گئیاں آقا فرماندے نے یا ام سلیم ما ہذا تصنعی اور لوگوں نبی پاک نے پوچھیا نی ام سلیم نی انس دی ماویں ایک ہی پہ کرنی ہے سیدہ فرماندیاں نے سونیا تہاڈا پسینہ صاف پہ کرنی ہے آقا فرماندے نے اے تے مینوں بھی پتہ ہے پسینہ صاف پہ کرنی ہے پر بوتل اندر جو پائی جا رہی ہے کی کریں گی میں صدقے تے قربان جاواں اور لوگوں مینوں تینوں پسینہ آ جائے لوگ ملنا گوارا نہیں کر دے لوگ کول بیٹھنا گوارا نہیں کر دے میرے تیرے پسینے چو بدبوواں آندیاں نے اے لوگ اگے جفیاں پا کے مل دے جدوں پسینہ ہوئے پھر دوروں ہی سلام کر دے نے تے کئیاں نو اتنا پسینہ آندا ہے اتنی بدبو آندی لوگ ہاتھ ملانا بھی گوارا نہیں کر دے دوروں ہی سلام کر کے چلے جان دے اللہ میں قربان جاواں ادھر میرے محبوب دا پسینہ ہے نبی پاک دی صحابیہ سیدہ ام سلیم آندیاں نے آقا سونیا پسینہ تو اڈائے پر ساڑھے واسطے کستوری ہے آقا سی کستوری دے طور تے استعمال کرنے حضرت جناب سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ نے فرماندیاں نے نجعلہ فی طیبنا وہو من اطیب الطیب آقا سونیا جیڑیاں خوشبوواں اللہ پاک نے تواڈے پسینے اندر رکھیاں نے اے خوشبوواں اساں کستوری اندر بھی نہیں ویکھیاں اللہ اللہ میں قربان جاواں آؤ پھر جڑی گل میں کرنا چاہنا دنیا دے لوگوں حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ حضرت ثابت جدو ایت اتری نا نبی پاک علیہ الصلوۃ والسلام تے قرآن آیا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا
فَجَهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهَرِ بَعْضٍ۔ او لوگو دنیا دیو جہان دیو باسیو، اللہ پاک دی قسمیں خالق کائنات نے اے ایتاں اتاریاں نا، اللہ پاک دے پاک پیغمبر دا صحابی حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ اس ایت دے اترن تو بعد اونا نبی پاک نال ملنا ہی چھڑ دیتا، مسجد نبوی اندر آنا ہی چھڑ دیتا، اپنے گھر اندر ہی ڈیرا لایا ہے۔ کافی دن گزر گئے، ایک دن میرے محبوب فرماندے نے، آقا فرماندے نے، ساتھیو پروانیوں صحابیو کتے ثابت دا پتہ کیتا جے، ثابت کتے بیمار تے نہیں۔ کافی دن گزر گئے نے، صحابت نے مسجد اندر آنا ہی چھڑ دیتا ہے۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ میرے صحابت دا گوانڈی تے ہمسایا ہے۔ حضرت سعد آندے نے، محبوبہ محبوب سونیا گھر اندر تے موجود ہے، آقا بیمار دی خبر تے نہیں سنی، اگر اجازت ہوئے تے میں پتہ کر کے آنا۔ نبی فرماندے نے جلدی جا۔ سیدنا سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ انج دوڑ دیاں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دا صحابی حضرت ثابت بن قیس دے گھر پہنچیا، آکے آندہ ہے ثابت نبی پاک تیرے بارے پوچھ رہے نے، مسجد کیوں نہیں آندہ؟ اے ثابت نبی پاک نو ملن کیوں نہیں آندہ؟ میرے پاک پیغمبر نے فرمایا، او لوگو شیمہ دے ویر پیغمبر دا صحابی کہندہ ہے۔ حضرت ثابت آتے نے، او سعد میں جدوں دیئے قرآن دی ایت اتریے ادوں دا اپنے آپ نو گھر اندر ہی بند کر لے آئے۔ کیوں کہ قرآن کہندا ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اے اللہ پاک دا قرآن ہے، خالق کائنات دا قرآن ہے۔ 25واں پارہ ہے، سورت دا نام سورہ حجرات، 2 نمبر آیت سورہ حجرات دی۔ قرآن آندا لوگو جیڑا بندہ میرے پاک پیغمبر دی آواز تو اچھی آواز نکالے گا، جیڑا میرے پاک پیغمبر دے کول اپنا اچھی سا بھی لے گا، اچھی آواز نکالے گا، میرے محبوب دے گستاخاں اندر لکھیا جائے گا ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ فرمایا او دی زندگی دے عمل تباہ و برباد ہو جان گے، او بندہ جہنمی بن جائے گا۔ سعد میں تے جہنمی بن گیا، میں تائیں سوچی جا رہا نبی پاک دے کول جاواں گا، میری آواز سے فطرتاً اللہ پاک نے اچھی بڑھائی ہے، میں نبی پاک دے کول جاواں گا، میری آواز نبی تو اچھی ہو جائے گی، میرے عمل ضائع ہو جان گے۔ پچھلے عملوں دے بارے سوچ رہے آواں، میرے پچھلے عملوں دا کی بنے گا، میں صدقے جاواں او ثابت تیری عظمت تو نبی پاک دے جناب کول بیٹھن والا نبی پاک دا صحابی ہے، فطرت آواز اچھی ہے، اینیاں فکراں پہ گئیاں۔ نبی پاک نو آ کے سعد نے دسے آئے، آپ فرماندے نے بل ہوا من اہل الجنہ، اے سعد جا کے خوشخبریاں سنا دے میرا ثابت جنتی ہے، خوشخبری سنا دے ثابت جنتی ہے۔ تے نبی دے گستاخ ثابت جیسے نہیں ہویا کر دے، ثابت عزتاں کرنے والا، ثابت ادب کرنے والا، ثابت احترام کرنے والا، جے گستاخ ویکھنا ہی تے اے ویکھ لینا، اے نبی پاک منبر رسول تے بیٹھے نے، آپ خطبہ ارشاد فرما رہے نے، جمعہ دا خطبہ ہے، انج دور دراز ایک کونے اندر اٹھیا، اے لمبی تے بھاری داڑھی ہے، سینہ داڑھی نے چھپایا ہے، متھے تے محراب بنے آئے، اے سجدے کر کر کے میں صدقے تے قربان جاواں، انج اٹھیا میرے پاک پیغمبر دے کول آیا، انج کر کے نہ منبر تے ہاتھ رکھیا، منبر نو پکڑ کے آندا لوگو مینوں اللہ دی قسم محمد سچا نبی ہے،
सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दे कोल इंज दियां गल्लां करदा ते जदों बाहर निकलदा ना ते बाहर जाके कहंदा ला इरजाना इलल मदीना ला युखरिजन्नल अअज़्ज़ु मिनहल अज़ल। सूरह मुनाफिकून 28वां पारा ते 8 नंबर आयत सूरह मुनाफिकून दी। और लोगों गौर करे आजे बाहर जाके लोगों नू कहंदा मैं भी इज्जत वाला मेरे साथी भी इज्जत वाले मुहम्मद नऊज़ बिल्ला जलील है ते मुहम्मद दे साथी भी नऊज़ बिल्ला जलील ने। जदों मैं मदीने ते हुक्मरानी करांगा ना मैं इन्हां नू नऊज़ बिल्ला मदीनियों निकाल देंगा। बाहर इस तरह दियां गल्लां करदा ते मस्जिद अंदर आके सब तो वड्डे मुसलमान होने दा दावा करदा ना कि ये कमीने दा अब्दुल्ला बिन उबई बिन सलूल रईसुल मुनाफिकीन ए मुनाफिकां दा सरदार है कमीना एदा बेटा है उसका नाम भी अब्दुल्ला है अपना नाम भी अब्दुल्ला है एदा बेटा है ओदा नाम भी अब्दुल्ला है। ए बेटा अब्दुल्ला सहाबी है आप मुनाफिकां दा सरदार है। ए ते रब दी तकसीम है ना जे चाहे ते काफरां मुनाफिकां मुशरिकां दे घरों इब्राहिम नबी पैदा कर देवे जे चाहे ते नो नबी दे घरों किनान काफर पैदा कर दे ओ जे चाहे ते लूत नबी दी बीवी काफर कर दे जे चाहे ते फिरौन दे घर आसिया पैदा कर दे फिरौन दी बीवी आसिया जन्नती शहजादी बना दे। और लोगो और दुनिया वाले ओ तकसीमा मेरे सोहने मालिक दियां ने ए तकसीमा अर्श वाले खुदा दियां ने। फिरौन दी बीवी आसिया है इधर लूत नबी दी बीवी काफर आए इधर इब्राहिम दा बाप काफर है इधर नो नबी दा बेटा किनान काफर है इधर जनाब बाप मुनाफिकां दा सरदार है बेटा नबी दा सहाबी है मरन लगे आए करीब करीब पहुंचे आए। तकसीमा रब दियां ने जो चाहे जिवें चाहे कर सकदा है। इस वास्ते किसी साहबे दिल ने बड़ी प्यारी बात लिखी है आंदा दो पराने मां प्यो जाए ये वखरे वखरे नाम रगा वखरियां वखरियां जनाब हर एक दी आदत वखरी वखरी ये दो पराने मां प्यो जाए एक मुशरक एक मवाहिद आ एक मनदा कई खुदावां नू एक आखे अल्लाह वाहिद आ एक बुज़दिल ते डरपोक बड़ा एक बुज़दिल ते डरपोक बड़ा एक गाजी ते मुजाहिद आ एक रिंद पुणे विच गुथाए एक जोहद पुणे विच जाहिद आ एक बिदता उते मर जांदे एक सुनता उते कट्टे ने वाह मौला तू अपनिया कुदरतां दे क्या खूब अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा क्या खूब नक्शे कट्टे ने है इको ही वल अंगूरां दी कुछ मिठे कुछ खट्टे ने वल इको ही अम्मा हवा ते बाबा जी आदम वाली पर कोई बन गया कोई बन गया कोई सज्जन बन गया कोई दुश्मन बन गया कोई अपना बन गया कोई बेगाना बन गया कोई जट बन गया कोई गुजर बन गया कोई अराई बन गया कोई जनाब मलक बन गया। ओए लोगो ए जनाब सारे इको वल विचों पैदा होने वाले जड़ सारियां दी इको ही है। कोई चौधरी बन गया कोई कमी बन गया कोई अमीर बन गया कोई गरीब बन गया कोई फकीर बन गया कोई देन वाला तकसीम करने वाला बन गया। ये तकसीमा मेरे सोहने रब दियां ते आंदे ने किते वेल नहीं मिलदा बदियां चों ओ किते वेल नहीं मिलदा बदियां चों किते नेकियां कर दे थक दे नहीं किते कुछ नहीं कर दे कंब दे ने किते कर दे ने पर झक दे नहीं और किते शुक्र जुबानी मुश्किल कई सजदे पे होए रज दे नहीं किते सच्चे सिरे नहीं आंदे ने किते झूठे पांदे रट्टे ने
واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا خوب نقشے کٹے نے ہے اکو ہی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے تے ہاتھ لایا میلے ہون کئیاں نے ویکھ کے نا بندہ انجی محسوس کردا رب نے بڑی ریجھ نال بنایا ہے کتے آپ بھی بیٹھ کے کلا ہی بناوندا رہیا تے کئیاں نے ویکھ کے لوگو حضرت بلال یاد آ جاندے اللہ پاک دی قسمیں رب نے حسن اندر کچھ نہیں جے رکھیا جے حسن اندر رکھیا ہوندا تے ابو لہب کدی دوزخ نہ جاندا ابو لہب اگ دے انگاریاں دی طرح چمکدا ہے تے میرے بلال او نے پھینا جیا نک اجرا بریک بریک اکھاں موٹے ہونٹ کالا سیا رنگ پر ٹر دے زمین تے نے پیراں دی ہٹ جنت اندر آندی ہے اے ہاتھ لایا میلے ہون کئی ہوندے توے تو کالے نے کئی مارے ہوئے نصیباں دے تے کئی بہتے ہی کرماں والے نے کئیاں نو تھا نہیں لبدی لونا کتھے کیوں جی انجی ہے نا کئیاں نو تھا نہیں لبدی خرچ کتھے کرنا ہے تے کئی وہ بھی نے جنہاں صبح دی کھا لی شام فکر ہی کوئی نہیں پتہ نہیں شام نو ملے گی کہ نہیں ملے گی پتہ ہی نہیں شام نو کھانی ہے کہ بھوکے ہی گزار سونا اللہ اللہ قربان جاواں اللہ پاک دی قسمیں بڑی پیاری بات لکھی ہے آندا کتے لسی پین نو ملدی نہیں اور کئیاں کتے دودھیں پالے نے کتے سونا ہی سونا سونا ہے کتے سونا ہی سونا سونا ہے کتے کنا وچنا والے نے کتے اگلے ڈنگ لئی ملدی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا خوب نقشے کٹے نے ایک کمینہ عبداللہ بن ابی بن سلول نبی پاک دا گستاخ تے نبی پاک نہ دشمنیاں رکھن والا اے دا بیٹا نبی پاک دا بعد نبی پاک دا صحابی او بھی عبداللہ ہے اے بھی عبداللہ ہے او لوگوں غلطیاں نہ سنیا جے موت آن والی ہے آخری ویلا آ گیا ہے اپنے بیٹے نو کہندا ہے بیٹا عبداللہ اپنے نبی نو آکھی میرا جنازہ پڑھا دے کی کریں اپنے نبی نو آکھی میرا جنازہ پڑھا دے اللہ اللہ میں جاواں او لوگو نبی پاک دا گستاخ ہے اپنے بیٹے نو آندا ہے اپنے نبی نو آکھی میرا جنازہ پڑھا دے بیٹا آندا ہے ابا ضرور ہیں ابو ضرور ہیں پر میں ایک گل نہیں کرنی اپنے عمل تے ویکھنا دنیا دے کیڑے موڑ تے میرے محبوب نو تو دکھ نہیں پہنچایا تو تے میرے نبی دی زوجہ سیدہ عائشہ ام المومنین تے بھی تبا تے الزام لایا ہے اے کم تے ابو جہل بھی نہیں کیتا جڑا تو کیتا ہے میرے نبی نو موڑ موڑ تے دکھ پہنچائے ایک دن حضرت ابو ہریرہ فرماندے نے ایک دن جناب لوگو ایک چادر گم ہو گئی لبدیاں دور تک پہنچ گئے چادر نہیں لبی ایک کمینہ آندہ لوگو چادر گم نہیں جے ہوئی یہ چادر خوبصورت بڑی سی اس نعوذ باللہ نبی نے چھپا لئی ہے اور لوگو اس طرح دے دکھ میرے نبی نو دیندہ رہا بیٹے نے انکار کر چھڑے آئے آندہ پترا تینوں پتا ہے میرے جیسا پاپی کوئی نہیں میں تیرے نبی نو دکھ بڑھا دیتا ہے پر تیرے نبی جیسا رحیم بھی کوئی نہیں تیرا نبی رحیم بھی بڑا ہے تو کہہ دیں او جنازہ پڑھا دے گا حضرت عبداللہ آگے نبی پاک نو آندے نے سونیا میرا پیو فوت ہو گیا جنازہ پڑھا دے ہو میرے نبی نے کلا جنازہ ہی نہیں پڑھایا آپ نے اپنا پسینے والا او قمیض بھی پہنایا تے اپنا لعاب جڑا جابر دی ہانڈی اندر پہ آئے جڑا علی دیاں اکھاں تے لگے آئے جڑا صدیق دی اڈی تے لگے آئے او آپ میرے پاک پیغمبر نے دے منہ اندر پایا آسمان تو آواز آئی استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرتا فلن یغفر اللہ لہم آقا سونیا ایک واری نہیں دو واری نہیں
محبوبہ 10 واری نہیں 20 دفعہ نہیں آقا سونیا ایدہ جنازہ 70 دفعہ بھی پڑھاویں میں تاویں معاف نہیں کرنا۔ آقا فرماندے نے عبداللہ اگر میں نو رب اینا ہی کہہ دیندہ نا 70 دفعہ پڑھائیں گا پھر معاف کراں گا، میں محمد 70 وار پڑھان واسے بھی تیار سا۔ پر رب نے کی فرمایا ہے؟ اللہ فرماندے نے ان تستغفر لہم او لا تستغفر لہم، سونیا جنازہ پڑھاؤ یا نہ پڑھاؤ انہوں میں معاف کرنا ہی نہیں، کیونکہ نبی دا گستاخ ہے، انہیں میرے محبوب دا ادب نہیں کیتا، انہیں آمینہ دے لال دا احترام نہیں کیتا۔ آخری گل سناواں تے بات نو ختم کراں، او لوگو سیدنا امیر معاویہ کہو رضی اللہ تعالی عنہ۔ کون ہے امیر معاویہ؟ 40 سال حکمرانی کرنے والا، 20 سال بغیر شرکت غیر حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور حسن رضی اللہ تعالی عنہما کو بیعت لے کے 20 سال بلا شرکت غیر ان حکومت کی تھی۔ 19 سال تے 8 مہینے ان مصر دی حکومت کی تھی ہے، تقریباً 40 سال حکومتہ کرنے والا امیر معاویہ۔ انہاں دا دور افریقہ دے علاقے اندر جنگ لگی ہے، افریقہ دے جنگل آج بھی مشہور نے، کائنات دے لوگوں ادھروں میرے امیر معاویہ دیاں فوجاں آ گئیاں، افریقہ دے جنگل اندر حضرت امیر معاویہ دیاں فوجاں آئیاں تے انہاں فوجاں دا کمانڈر حضرت عقبہ رضی اللہ تعالی عنہ ہوئے، انہیں آ کے افریقہ دے جنگل اندر چھونی بنان دا ارادہ کر لیا، اپنیاں فوجاں واسے خیمے لگان دا ارادہ کر لیا، ایتھے ڈیرا لگان دا ارادہ کر لیا۔ اور لوگوں گل دھیان نال سن والی ہے، افریقہ دے جنگل اندر نبی پاک دے صحابہ آئے نے تے ساتھی آندے نے اے امیر لشکر اے عقبہ تسی جناب جنگل اندر ڈیرا لگانا چاہندے ہو، اے جنگل افریقہ دا بڑا مشہور ترین جنگل ہے، ایتھے ساپ بڑے نے، اٹھوئے بڑے نے، ایتھے جناب شیر تے چیتے پیڑیے بڑے نے، درندے بڑے نے، اے سانو کھا جان گے۔ میرے عقبہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے ٹھہر جاؤ، انہوں ٹھہرا کے آپ جنگل اندر آ گئے، ایک اچھا جہا ٹیلا ویکھے آئے نا، اوتھے آ کے کھڑیاں ہو کے اعلان کر دینے یا حشرات الارض ونحن اصحاب رسول اللہ، آندے نے او جنگلی درندے ہو، جنگلی کیڑے ہو، مکوڑے ہو، جنگل دیو شیرو تے چیتے ہو، اور جنگل دیو سپو تے بچھو ہو، میری گل دھیان نال سن لے آجے، اسی نبی دے صحابیاں، نبی دا ادب کرن والے، احترام کرن والے، نبی دے غلام تے نوکراں، اسی اس جنگل اندر ڈیرا لاؤنا ہے، اج صبح تو شام تک تو انہوں ٹائم دینا، شام تک جنگل خالی کر دے ہو۔ ہائے نبی دا صحابی ہے نا، آج کوئی جا کے اعلان کر کے ویکھے، نبی دا ادب کرنے والا ہے، احترام کرنے والا ہے۔ اور لوگوں البدایہ والنہایہ اے دے اندر جناب جلد 3 صفحہ 215 تے اے واقعہ موجود ہے، بلکہ صحیح البخاری اندر بھی موجود ہے۔ میں صدقے تے قربان جاواں، افریقہ دے جنگلاں اندر نبی دا صحابی اینا جنگلی درندیاں نو اعلان پیا کردا ہے تے شاعر نے ترجمہ کیتا ہے، بڑی پیاری بات کیتی ہے۔ آندے نے حضرت عقبہ نے اس انداز نال آگے آکے آئے، اسیاں یار سونے نبی سردار دے، اسیاں یار سونے نبی سردار دے، پاک محمد سرور نیک برار دے، دین پیارے اتوں جانا نو وار دے، تے دنیا دی لوڑ سانو نہیں، اور مہلت میں دینا، مہلت میں دینا ایک صبح تو شام دی، مہلت میں دینا ایک صبح تو شام دی، آوے گی کل ایتھے فوج اسلام دی، چلے جاؤ ایتھوں اے گل جے آرام دی،
मैं देवां इतला तुसां ताईं मैं सदके ते कुर्बान जावां ते कल सवेरे सानू नजर ना आवना ओए कल सवेरे तुसां सानू नजर ना आवना दूर दुराडे विच जंगल दे जावना नजर जो आया असां ओनू मार मुकावना फिर न कहना साडे ताईं ते गल बड़ी ध्यान नाल सुन वाली है इन्हां दियां हजरत उकबा दियां आवाज़ां सुनिया ना ते फिर जंगली दरिंदियां ने आखे आए ए उकबा तू नबी दा गुलाम है असीं तेरे गुलाम तू नबी दा अदब करने वाला है तू नबी दा अदब कीता है असी तेरा अदब करांगे तेरी गल ते लब्बई कहंदियां होया ओए सुन के आवाज़ां उठे सारे हवाननी सुन के आवाज़ां उठे सारे हवाननी मुआं विच बच्चे पकड़े होए रवाननी सप ठूए छड्डी जांदे चटी मैदाननी छोड़ के खाली जंगल ताई मैं सदके जावा अगले दिन ही ए ना आए सारा जंगल खाली कर छड़े आए सारियां मूजी चीज़ां निकल गईयां और मुर्रखीन ने लिखे आए इत्थे बस्ती कायम हो गई 40 साल तक इस इलाके दे अंदर कोई दरिंदा नहीं आया 40 साल तक क्यों होंदा ये अल्लाह पाक दे पाक पैगंबर दा अदब करने वाला सहाबी है नबी पाक दा एहतराम करने वाला सहाबी है इन्हें ऐलान कीता है अज ए दे ऐलान ते जंगली दरिंदे क्यों ना लब्बई कहन फरमाया या अय्युहल्लज़ीना आमनू ला तरफ़ऊ अस्वातकुम फौका सौतिन नबी वला तजहरू लहू बिलकौल कजहरि बाज़िकुम लिबाज़िन अन तहबता अमालुकुम व अंतुम ला तशऊरून। अल्लाह तो दुआ है अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। आखिर दावाया अल्हम्दुलिल्लाह। जमील इको साउंड एंड मूवीज़ अकब काजी ज़हूरुल्लाह मार्केट जहानिया तमाम मकातबे फ़िक्र के उलमाए कराम की ऑडियो वीडियो CD DVD मेमोरी कार्ड और USB फ्लैश में बयानात डाउनलोड करवाएं। सियासी समाजी मजहबी और शादी ब्याह के प्रोग्रामों के लिए इको साउंड सिस्टम और मूवीज़ बनवाने के लिए तशरीफ़ लाएं। जमील इको साउंड एंड मूवीज़ अकब काजी ज़हूरुल्लाह मार्केट जहानिया प्रोप्राइटर असगर अली शाह। फ़ोन नंबर 0333 765 8070।